محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اوئے بس ہوئے بہ جو جنہوں نے انعام مل گئے نا استاد جی دی بیس کٹاؤ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذلکم من شیء سبحانہ وتعالی عما یشرکون۔ ایکو بالکل ختم کر دے، آواز بالکل صاف سادی ٹھوس، ایک ایک لفظ ہی سمجھ لگے۔ ایکو تو علاوہ دو دو آوازاں نے، ٹھوس نہیں ہوئی، بالکل آواز ٹھوس، ایکو بالکل ختم کر دیں۔ حضرات ذی وقار، مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور پردے دے اندر میری آواز نو سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، وہ بہ جاؤ، کدھر چلے ہو تسی؟ اینو بٹھاؤ، بٹھا دو خیر ہے، نہیں موتر نکل چلا ہے۔ جنہیں باتھ روم جانا وہ جائے، وہ بھی بار بار نہ جائے۔ بد مزگی بنائی، کوئی آ رہے ہیں کوئی جا رہے ہیں، کوئی میلہ نہیں، کوئی تماشا نہیں۔ مسجد دی عزت، احترام اور ادب نو بھی ملحوظ رکھو۔ اور اگر تسی گلاں کرنے کی مسئلہ تو اگر کوئی سیاڑا بندہ لاگے بیٹھا ہے تے چپ کرا دیو، بچیاں نو آکھے آجے کچھ نہ، پیار نال بس چپ کرا دیو۔ اور جڑا کوئی ترتا پھردا ہے انہوں پکڑ کے بٹھا بھی دیو، انشاءاللہ مسجد دی عزت احترام دا بھی اجر ملے گا۔ توجہ ہے ماشاءاللہ، توجہ ہے ماشاءاللہ۔ کوئی گل سننا چاہتے ہو نا؟ بڑی توجہ اور بڑی محبت درکار ہے۔ اللہ تعالیٰ میرا اور تہاڈا مسجد دے اندر گزریا ایک ایک لمحہ زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے وے، اور اللہ اپنی رحمت نال دعا کر کے، دعا سن کے آمین کہن دی بھی توفیق عطا فرمائے۔ کیونکہ لگتا ہے آمین بھی ترلیاں منتاں نال کڈاونی پینی۔ انج آمین نال تہاڈا مسئلہ تے کوئی نہیں، کیوں جی کسی نہ کوئی آمین دا کوئی جھگڑا، آمین دے نال کسی دا کوئی مسئلہ پریشانی ہے تے دس دیو۔ آمین کہن لگے ہیں بھی کنجوسی کرنے ہیں، یہ دا مان ہے یا اللہ ساڑیاں درخواستانوں قبول فرما لے۔ ایک وری آمین تے کہہ چھڑو، یا اللہ بیٹھے ہیں ساڑا بہنا قبول فرما لے۔ حضرات بڑی توجہ، ماشاءاللہ دعوت حق دے عنوان تھے اج دا عظیم الشان تبلیغی اصلاحی پروگرام جو اللہ دی رضا واسطے منعقد پذیر ہے، اور تسی میرے تو قبل بھی
خطاباتی خطابات فرمات سماعت فرما چکے ہوں، اور انشاءاللہ یہ سلسلہ جاری و ساری ہے۔ بڑی محبت اور بڑی توجہ درکار ہے۔ اللہ پاک نے حضرت انسان تے بے شمار احسان فرمائے، اور انسان نو کائنات دیاں تمام مخلوقات دے وچوں سب تو اشرف بنایا۔ انسان تو بہتر کائنات دی کوئی مخلوق نہیں، اور اگر روئے زمین دے سارے جانداراں دے وچوں تخلیق دے اعتبار دے نال، نظام تولید دے اعتبار دے نال اگر کسی مخلوق دی افضلیت اشرفیت تو وہ صرف اور صرف حضرت انسان دی ہے۔ ادھر آپریشن رد الفساد شروع ہو گئے، ہن کوئی نہ آکھیا جنہاں نوں رہن دیو، توجہ فرماؤ میرے ول۔ ہر اعتبار دے نال عظمت، عزت، اشرفیت اور مقام و مرتبہ اگر اللہ نے کسی مخلوق نو عطا فرمایا ہے تو صرف اور صرف حضرت انسان نو عطا فرمایا۔ استاد جی آواز صاف نہیں، پتہ نہیں کی گل، بالکل ٹھوس اور بالکل جڑی آواز سادی ہو جائے تاکہ بات دی سمجھ لگے، میرا خیال ہے ٹھیک ہے، جزاک اللہ۔ ہر اعتبار دے نال افضل، ہر اعتبار دے نال اعلیٰ رب کائنات نے اگر کسی نو بنایا ہے تو حضرت انسان نو بنایا ہے۔ توجہ ہے؟ انسان دی تخلیق دا نظام ہی لے لو، ایسا اعلیٰ نظام، ایسا عظمت والا، اور اس تو ود کے غیرت والا، عزت والا، شرم و حیا والا کہ ایک مادہ اور ایک نر دا تعلق قائم ہوندا ہے، اور او دے پاداش دے اندر ایک بچہ پیدا ہوندا ہے۔ اے اللہ نے مقام صرف حضرت انسان نو عطا کیتا ہے۔ دوسرے جانداراں وال غور کر لو، ایک مادہ ہے، او دے نال ایک نر دا تعلق لازمی نہیں، ضروری نہیں، ایک تو زیادہ نر بھی تعلق قائم کر رہے نے۔ غیرت والا او نظام نہیں، شرم و حیا والا او نظام نہیں۔ اے اللہ نے حضرت انسان دی تخلیق نو مقام عطا کیتا ہے کہ جتھے ایک مادہ دے نال ایک تو زیادہ نر دا تعلق قائم ہوئے گا، اس بچے نو لوگ حلال دا نہیں ہو سکتا۔ میں اللہ دی ایک بہت بڑی نعمت دی طرف تہاڈی توجہ دلانی چاہنا، اللہ دا اس نعمت تے شکر ادا کرے ہو، سانو پیدا کیتا اس مالک پروردگار نے دو جاناں دے وچوں ایک ماں ہے ایک باپ ہے۔ اللہ دا فضل، اس مالک دی نعمت، او دا احسان اور کرم یہ ہے انہیں میری تے تہاڈی تخلیق وچ تیجا رلن نہیں دیتا۔ اللہ تیرا شکر ہے، ابا جان بھی غیرت والے، اماں جان بھی غیرت والی، ابا جان بھی شرم و حیا والے، اماں جان بھی شرم و حیا والی، باپ بھی عزت والا، ماں بھی عزت والی۔ اے اللہ دا احسان تے فضل ہو گیا ہے۔ حضرات ملک پاکستان دے اندر او بھی بچہ پیدا ہویا جنہوں پیدائش تو فوری بعد کسے روڑی دے ڈھیر تے سٹ دیتا گیا، یا اس بچے نو کسے کوڑے والے ڈرام دے اندر سٹ دیتا گیا، یا کسے گلی سڑک دے کنارے تے سٹ دیتا گیا۔ انہوں پھر عبدالستار ایدی یا ایدی دی ٹیم دے کسے فرد نے اٹھایا اور انہوں ایدی سینٹر دے اندر پہنچایا، او دی پرورش کی تھی، او دی تربیت کی تھی، انہوں تعلیم دلوائی، اور جدوں وقت آیا او دا شناختی کارڈ بنن دا، انہوں محکمے والے نے پوچھیا تیرا نام کی ہے؟ انہیں اپنا نام دسیا۔ جدوں پوچھیا تیرے باپ دا کی نام ہے تو سر شرم نال چوک گیا، مینوں کیوں پتا میرا باپ کون ہے؟ یا تے لاوارث ہے یا ولد الزنا ہے، العیاذ باللہ، اے بدکاری دی پیداوار ہے، یا لاوارث انسان ہے جنہوں اپنے باپ دا ہی پتہ نہیں۔ حضرات اس نعمت تے اللہ دا جتنا شکر ادا کری اتنا کام ہے کہ سانو جدوں کوئی ساڈا نام پوچھدا ہے اسی بڑی خوشی نال دسنے ہاں، جدوں ساڈے باپ دا نام پوچھدا ہے تے اسی بڑے فخر دے نال دسنے ہاں۔ اتنا یقین ہے، اتنا اعتماد ہے کہ فلاں شخص ہی میرا والد ہے۔ ہن ذرا غور کرے آجے،
اے فضل اے احسان اے کرم کد ہے؟ اس پروردگار دا۔ حضرات بڑی غیرت والا مسئلہ، بڑا حساس مسئلہ میں تواڈے سامنے رکھنا چاہنا، اپنی غیرت دا لیول بلند کر کے میری گفتگو نو سماعت فرمایا جے۔ اگر ساڈی تخلیق دے اندر کوئی تیجا رل جاندا تو او وقت ہو سی جدو ساڈی تخلیق دا مرحلہ جاری سی، ساڈا وجود ہی نہیں سی۔ لم یکن شیئا مذکورا، اسی ڈک سکدے ہی نہیں سا۔ اگر نہیں رلن دیتا تو اس رب نے نہیں رلن دیتا۔ اے اللہ دا احسان ہے، فضل تے کرم ہو گیا۔ ہن مسلماناں دے گھر بچہ پیدا ہویا، آؤندیاں ہی او دے سجے کان وچ اذان تے کھبے وچ کلو واللہ۔ جاگ دے ہو؟ ہاتھ کھڑا کرو ہاں جڑا جڑا بارڈر پار ہو گیا۔ آ جاؤ اورا تھوڑی دیر واسطے واپس آ جاؤ، توجہ ہے ماشاءاللہ، توجہ ہے جے۔ یا اللہ جو تو ہی بلانا ہے انہوں نے، میں کیڑی ازمائش سے پہ گیا۔ حضرات ذرا توجہ فرماؤ، تھوڑا جہا نا محبت بھی کرو، پیار بھی کرو، اور پوری توجہ دے نال سماعت فرماؤ۔ سجے کان وچ اذان اور کھبے وچ تکبیر، بچہ پیدا ہویا ہے۔ حضرت مولانا عبد الوارث صاحب نو بلاؤ، فلاں عالم نو بلاؤ، فلاں خطیب نو بلاؤ، یا جناب فلاں مولانا عبد الغفور طاہر صاحب نو ڈسکے تو بلاؤ، یا جامعہ شمس الہدا دے کسے شیخ الحدیث نو، کسے مدرس اور معلم نو بلاؤ، بچے دے اذان بھی کوے اور گڑتی بھی دوے، تاکہ بچے نو نیک صحبت مل جائے، اچھا اثر ہوئے، اچھا بچے دے اتے اثر پہ جائے۔ اذان دیتی اور تکبیر دیتی تے کیتا کیے ایک پیغام دیتا ہے، سجے کان وچ بھی اور کھبے کان وچ بھی۔ کی پیغام ہے؟ اشہد ان لا الہ، توجہ توجہ، جاگ پو ذرا، بیدار ہو جاؤ۔ اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد الرسول اللہ۔ دو گلاں سجے کان وچ بھی اور کھبے چ بھی کہہ دتیاں گئیاں۔ کی مان ہے؟ اے دوواں دے ذریعے آن والے آ، ماں تے باپ، اے دوواں دے ذریعے دنیا وچ آن والے آ۔ اگاں دھیان رکھی، اگاں بھی دو ہی نے، جویں تیری جان وچ دو ایویں تیرے ایمان وچ بھی دو نے۔ توجہ رکھو، سبحان اللہ۔ تو کہنی کوئی نہیں، خیر نال بات ٹھیک ہے، پر دھیان نال سن لو، تہاڈی اینی مہربانی، سنو گے نا انشاءاللہ۔ ہن ایک واری گل دہرا لو، جان وچ بھی دو تے ایمان وچ بھی، بس انہاں دوواں دی گل کرنی ہے تے گل مکا دینی انشاءاللہ۔ تھوڑی جی ایکو جی ہو سکتی باریک، صرف جان وچ بھی دو اور ایمان وچ بھی دو۔ اے دو ہی نہیں تیری جان وچ اور دو ہی نے تیرے ایمان وچ۔ جدی جان وچ تیجا رل جائے لوگ حلال دا کہندے نے نہیں کہندے، اور لوگو جدا ایمان وچ تیجا رل جائے او بھی حلال دا رہندا۔ ذرا قرآن تے کھولو، اللہ دے نبی دی مثال ہے، فرمایا یا نوح انہو لیس من اہلک، اے میرے پیغمبر نوح بیٹا تے تیرا ہی سی، اے دی جان دے اندر اسا عدل کیتا، تیجا رلن نہیں دیتا، پر انہیں ایمان وچ تیجا رلایا۔ میں رب ہو کے فیصلہ سنا رہے ہیں، جان وچ تیجا رل جائے تاوی حلالی نہیں رہندا، جدے ایمان وچ تیجا رل جائے او بھی حلالی، او بھی حلال دا نہیں رہندا۔ انہو لیس من اہلک، اے تیرا ہے ہی نہیں، اے تیرا ہے ہی نہیں۔ تو حضرات بات سمجھ آئی کہ جدی جان وچ تیجا رل جائے او بھی حلالی نہیں، جدے ایمان وچ تیجا رل جائے او بھی حلالی نہیں۔ جان وچ تیجا رلیا تے چگا گلیا، ایمان وچ تیجا رلیا تے سب کچھ ہی گلیا۔ ہن غور کرے ہو، اللہ نے عدل کیتا ہے، جان وچ تیجا رلن نہیں دیتا۔ اساں اس احسان دا بدلہ تے شکر کیویں ادا کرنا ہے؟ اساں انشاءاللہ ایمان وچ تیجا رلن، بولو تے صحیح رلن، اساں ایمان وچ تیجا رلن نہیں دینا۔ اس مالک نے کتنا احسان کیتا ہے، کیڈا پیارا نظام ہے، جس نظام دے ذریعے مینوں تے تہانوں پیدا کیتا ہے، ایک جان دے وچوں پیدا کر کے پھر او دے جوڑے اگوں جوڑے پیدا کیتے۔ غور کرنا قرآن دے الفاظ دے،
فرمایا یا ایھا الناس یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ. پھر کہہ لو سارے نہیں اجے بھی بولے جے قرآن سننو دل کردہ اچھی پڑھ لو سبحان اللہ. یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا. فرمایا اے کائنات دے لوگو اپنے اس رب دے کولوں ڈرو، اس رب دا تقوی تے پرہیزگاری اختیار کریا جے. کیڑا رب جنے تانوں پیدا کیتا ہے ایک جان دے وچوں، پھر او دے وچوں بڑے مرد بنائے، بڑیاں عورتاں بنائیاں، انہاں دے جوڑے بنائے، ایک ایک جوڑے دے وچوں اونے مینوں تے تانوں پیدا کیتا ہے، ایک جوڑے دے وچوں اونے مینوں پیدا کیتا ہے، ایک ایک جوڑے دے وچوں اونے تانوں پیدا کیتا ہے. ماشاءاللہ ماشاءاللہ اہلا وسہلا مرحبا. برادر مکرم مولانا محمد زکریا چیمہ صاحب خطیب اعظم لاہور حفظہ اللہ تشریف لے حضرات توجہ فرمانا. اس مالک دا احسان ہے جنہیں ایک ایک جام دے ایک ایک جوڑے دے وچوں پیدا کیتا ہے. انہاں دوواں تو بعد تیجا رڑن نہیں دیتا. اس نعمت تے اللہ دا شکریہ ادا کرنا ہے. جان وچ تیجا انہیں نہیں رڑن دیتا، ایمان وچ تیجا اساں نہیں رڑن دینا. اس مالک دا فضل تے احسان ہو گیا ہے، پیدا کیتا ہے. کڈا سونا نظام ہے، کتنا خوبصورت نظام ہے. فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ وَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ ثُمَّ مِن نُّطْفَةٍ ثُمَّ مِنْ عَلَقَةٍ ثُمَّ مِن مُضْغَةٍ مُخَلَّقَةٍ وَغَيْرِ مُخَلَّقَةٍ لِنُبَيِّنَ لَكُمْ وَنُقِرُّ فِي الْأَرْحَامِ مَا نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة وإذا أنزلنا علیہا الماء اہتزت وربت وانبتت من کل زوج بہیج. پیدا کیتا کڈا سونا نظام ہے، کتنا خوبصورت نظام ہے. میں قربان جاواں مٹی دے چند ذریاں نو اٹھایا ہے، پانی دا قطرہ بنایا ہے، حضرت انسان بنن لگے ہے. اے بڑا پہلوان بنن لگے ہے، اے چودھری بڑا جناب زمیندار تے ڈیرے دار بنن لگے ہے، اے مولانا صاحب پیر صاحب بنن لگے نے. مٹی دے ذریاں تو پانی دا قطرہ، پانی دے قطرے تو گاڑا خون، گاڑے خون جو گوشت دا لوتھڑا، گوشت دے لوتھڑے جو ہڈیاں، پھر دوبارہ ان ہڈیاں دے اتے گوشت چڑھایا ہے. پھر خالق کائنات نے ایک نویں شکل دے کے ایک سونی صورت عطا کر کے دنیا دے اندر کھلے ہے. اور دوسرے مقام تے اعلان کیتا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ ثُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. ایک باری پھر پڑھ لو. آپا سا پارا لگ دے سارے نہیں بول دے محبت رڑ کہو سبحان اللہ. بنان والا کون؟
सारे बोलो मैनू ते तुहानू बनाउण वाला कौन। उस्ताद जी थोड़ी जी तो खोलो आवाज़, पता नहीं आवाज़ बंद घुट्टी है, इको भावें ना खोलो आवाज़ खुल जाए। 3-4 डब्बे लगे ने माशाअल्लाह। हज़रात जरा गौर करे आजे, पैदा करने वाला अल्लाह और अपनी कुदरत कामिला दा ऐलान कर रहा। ठीक है जज़ाकल, बस हुण ना छेड़। ऐलान फरमा रहे हैं तो की कह रहे हैं? रब्बे कायनात ने ऐलान कीता है हज़रत इंसान दे उत्ते अपने एहसानात दा तज़किरा भी कीता है और अपना तारफ भी करवाया है और फरमाया अल्लाहुल्लज़ी खलक़कुम। मैं पहलों पूछया बनाउण वाला कौन है? अल्लाह का नाम लेंदियां कई झकदे ने पे, नीवियां पा के बैठे ने। मैनू कहण दी केड़ी लोड़ है, सज्जे खब्बे आप ही बोल बोल पैणगे। मैं तो तुसीं ढोवां ला के बैठे हो, ज़ालमो होगा जो तुहाडा बेड़ा तर जाए। इधर तवज्जो करे आजे मेरे वाल, थोड़ा जिहा नेड़े आ जाओ, अल्लाह दी रहमत दे करीब हो जाओ। हज़रात हुण गौर करते जाना, पैदा करने वाला भी अल्लाह, रोज़ियाँ खिलाण वाला भी अल्लाह। अपनी कुदरत कामिला दा ऐलान कर रहा है अल्लाहुल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम सुम्मा युमीतुकुम सुम्मा युहयीकुम हल मिन शुरका मैं यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै सुब्हानहु व तआला अम्मा युश्रिकून। फरमाया अल्लाह ने तुहानू पैदा कीता है, फिर तुहानू रोज़ियां अता कीतियां, मैं सदके ते कुर्बान जावां। और फरमा रहे हैं फिर तुसी मर जाओगे, मौत तो बाद कल क़यामत नूं दोबारा अपने सामने भी खड़ा करांगा। नाल ही सवाल कर दिता है हल मिन शुरकाइकुम मन यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै हल मिन शुरकाइकुम, जिन्होंने मेरे तो इलावा पुकार दे हो, मेरा शरीक बना के जिन्हां दे दरवाज़ियां दियां ठोकरां खांदे हो, कोई ऐसा लिया के दे दिखाओ। मैं यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै, जिन्हें कायनात दे अंदर एक शय बनाई होए, एक चीज़ बनाई होए, कोई गिठ 2 गिठ ज़मीन बनाई होए, या निकी जी बदली दा टुकड़ा बनाया होए, या किसी ने किसी जनाब जानदार नूं पैदा कीता होए, कोई बेजान चीज़ बनाने वाला किसी दा नाम ते लैके आओ। किसी ने मुंडा बनाया है, किसी ने कुड़ी बनाई है, किसी ने कोई जानदार बनाया है, और जे कुछ नहीं एक मक्खी बनाने वाले दा नाम पेश करके दिखाओ, एक मच्छर बनाने वाला लेके आओ। जे कुछ नहीं दिखा सकते, रब्बे कायनात ने कुरान दे अंदर दूजे मुकाम ते एक इस तो अगे चैलेंज दिता है, फरमाया खजूर खांदे हो, खजूर खांदे हो ना, अल्लाह तुहानू मदीने दियां नसीब कर दे ते रज रज के खाओ, रज रज के खाओ। अल्लाह बार बार ज़ियारतां भी कराए। हज़रात खजूर खांदे हो, खजूर दे विचों एक गिटक निकलती है, गुठली, उहदे उत्ते ना एक बारीक जिहा चिट्टे रंग दा गुलाफ है। खजूर दी गिटक दे उत्ते एक बारीक जी सफेद झिल्ली है, इनू कुरान ने कितमीर आखिया है। अल्लाह कहंदे ने जे किसी ने कितमीर ही बनाई है, ओदा ही नाम लै लवो। पूरी कायनात चक्कर लगाए, दुनिया जोर लगाए और फिरे, पूरी कायनात लब लब के अल्लाह दा शरीक लब लब के थक जाएगी, हार जाएगी, और थक हार के जिस नतीजे ते पहुंचेगी वो नतीजा केड़ा है? सुब्हानहू व तआला। सारे नहीं बोले सुब्हानहू। मैं कुर्बान जावा ओ पाके शरीकां तो, ओ पाके मददगारां तो, ओ पाके हैल्परां तो, ओ पाके साजियां तो, भाईवालां तो, ओ पाके मोहताजियां तो, ओ पाके और सुब्हानहू। सुब्हानहू पढ़ो हाजरा, ओ पाके हू, ओ पाके सुब्हानहू। जरा जाग पवो ना तो इंशाअल्लाह बड़ा लुत्फ आएगा। इंज करो, एक बारी मैं पढ़ना, एक बारी तुसी पढ़ लो सुब्हानहू। जाग के मोहब्बत दे नाल सुब्हानहू।
सुबहानहू सुबहान तेरियां कुदरतां हर कम अंदर नुदरतां कौन थी बनाए फल्क तू जिन इंस सारे मलक तू तेरे अगे सकदा कौन कू सुबहानहू इधर तवज्जो मेरे वाले इधर ध्यान करी जवाना सुबहानहू सुबहानहू सुबहान शाना तेरियां किते काठे स्यौ ने बेरियां खरबूजियां दियां टेरियां गन्ने ते नाल गंडेरियां हदवाने किधरे लाल सू सुबहानहू सुबहानहू किते मज्जां गावां कर दियां दुद्धां दे भांडे भर दियां विच 12 हरनियां चर दियां कई जमदियां कई मरदियां और डंगर हज़ारां कू बकू सुबहानहू सुबहानहू किते कणक छोले खाण नू रेशम कपाह हंडाण नू अंगूर मन पर जाण नू किते अंब नाले जाम नू और रंग हज़ारां सू बसू सुबहानहू सुबहानहू जे थक ना जाओ ते अगे भी सुना दिया मैं कुर्बान जावा किते मोरा पहला पाइया वाशाह मैं तेरी कुदरत दे कारखाने तो कुर्बान जावा किते मोरा पहला पाइया किते बुलबुला चहकाइया कोयला पुकारा लाइया सब तेनू पुकारन साइया किते कुकी आखे हू बहू सुबहानहू सुबहानहू हज़रात अल्लाह दियां सारियां मखलूकां अपनी जगह ते हर मखलूक दी हैसियत व अहमियत अपनी जगह ते पर सब थी बेहतर आदमी जड़ी गल मैं शुरू की है तवज्जो पर सब थी बेहतर आदमी हर चीज कर दिए खादमी किसे को लवे किसे जो लवे किसे बच्चियां तो खो के चो लवे एदे अगे सकदा कौन को सुबहानहू सुबहानहू हज़रत इंसान जरा अपनी तखलीक ते गौर कर अपने वजूद की साख्त और बनावट ते गौर कर तेरे वजूद की साख्ती तेरी अशरफियत की दलील है तेरे वजूद की बनावट ही कायनात के अंदर तेरी अफसलियत की दलील है और जरा गौर करे आजे हज़रत इंसान का खान का अंदाज पूरी कायनात के तमाम मखलूकात के नालों बेहतर और आला है इंसान के खान के अंदर भी इंसान की अशरफियत का अल्लाह सुब्हानहू व तआला दा फजलो करम नजर आ रहा है और लोगों डंगर खाना खांदे ने चारा खांदे ने रोजी खांदे ने अपनी रोजी अगे सिर झुका के कदी वेखिया होएगा सवेरे दिन चढ़े भी गौर करे आजे मज पट्ठे खाएगी अपनी रोजी अगे सिर झुका के बकरी चारा खाएगी अपनी रोजी अगे सिर झुका के परिंदे अपना दाना दिन का खाएंगे अपनी रोजी अगे सिर झुका के हज़रात दरिंदे अपना गोश्त पोस्त खाएंगे अपनी रोजी अगे सिर झुका के पर हजरत इंसान दी वारी आई रब्बे किबरिया ने फरमाया ऐ इंसान अपने सिर नू एदी जगह ते कायम रख असा तेनू हथ अता कीते इन्हां हत्थां दे नाल बुरखियां तोड़ तोड़ के अपने मुंह तक पहुंचा इन्हां हत्थां दे नाल बर्तन पकड़ के पानी अपने मुंह तक पहुंचा हजरत इंसान तू सब तो अशरफ है सब तो अकरम है सब तो आला ते औला है और तू अशरफ है ही ताए कि तेरा सिर रोजी अगे ना चुके तू अशरफुल मखलूकात है ही ताए कि तेरा सिर पानी अगे ना चुके तेरा सिर जिंदा अगे ना चुके तेरा सिर मुर्दा अगे ना चुके तेरा सिर कबर अगे ना चुके हजर अगे ना चुके शजर अगे ना चुके और तू अशरफुल मखलूकात है ही ताए कि तेरा सिर जदों भी चुके कल्ले रब्बे जुल जलाल दे दर ते चुके अल्लाह जिंदाबाद
حضرت مولانا محمد صفدر عثمانی صاحب، اور بول پو حضرت مولانا محمد ذکریہ چیمہ صاحب، تے تسی سارے بھی اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ حضرات پوری دنیا کھان والی کھلان والا اللہ کلا، میں صدقے تے قربان جاواں، وَرَزَقَكُمْ وَرَزَقَكُمْ، اللہ نے تانوں روزیاں عطا کیتیاں، ساری دنیا منگن والی دین والا اللہ تے کلا، میں اللہ کہنا تسی کلا کہہ دیو۔ حضرات اللہ دی توحید دی، اللہ دی یکتائی دی، اللہ پاک دی وحدانیت دی گواہی دے دیو۔ ساری دنیا منگن والی دین والا اللہ، دین والا اللہ، ایڈے جذبے دے نال کہو حضرات مسجد گواہ بن جائے، اے دیواراں گواہ ہو جان، اے چھت گواہ بن جائے، کل قیامت نو ایک ایک چیز گواہی دوے۔ اللہ انہاں تیرے کلے ہون دیاں گواہیاں دتیاں، اللہ تیری یکتائی تے تیری وحدانیت دی گواہی دتی۔ ساری دنیا منگن والی دین والا اللہ۔ ادھر توجہ میرے پاس جاگ کے سجے کھبے ویکھ کے اوپراں ویکھ لے یار، ادھر توجہ کرو حضرات، جاگ کے محبت دے نال ساری دنیا منگن والی دین والا اللہ، ساری دنیا سوالی اللہ دین والا اللہ، ساری دنیا فقیر ہے دین والا غنی اللہ، ساری دنیا کھان والی کھلان والا داتا اللہ۔ اللہ کلا تے ترجمہ کیویں بنے گا؟ ترجمہ اوے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ بھر دے، غنی میرا اللہ بھر دے اوے سب دیاں جولیاں، داتا ایک تے منگتے لکھاں دیاں تو لے پہ گئے ہو، داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں۔ اور جملہ قابل غور ہے، مولا تیری ذات نرالی، نبی ولی سب تیرے سوالی، مولا تیری ذات نرالی، نبی ولی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے انو خالی، منگتے فقیراں دیاں، منگتے فقیراں دیاں، اوہی سندا اے بولیاں، داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، تیری آس تے یا رب سائیں دنے راتی اسی جیندے پیاں، تیری آس تے یا رب سائیں، ککے چک والے او بولو سہارا کدائے، سارے انو اللہ دا سہارا ہے، اردہ گرتو آنے والے روشن ضمیروں بڑی محبت دے نال، تیری آس تے یا رب سائیں دنے راتی اسی جیندے پیاں، تیری ایک توحید دی خاطر منکر اسی ستیندے پیاں، پر ملیائے دوارا اکو، ملیائے دوارا اکو، اکھاں جدوں دیاں کھولیاں، کسے اور پاسے ویکھن نوں دل کردا اللہ جاندہ ہے، کسی وال ویکھیے کیویں؟ کوئی ایسا ہے ہی نہیں کیسا، اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم، هل من شرکائکم من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون۔
اور کتے انجلان کر رہے ہیں اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم واحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين زمین دا فرش بچھان والا اللہ آسمان نو چھت بنان والا اللہ اور فرمایا تواڈیاں تصویراں تے شکلاں بنان والا بولو بڑیاں سونیاں تصویراں بنان والا پھر تواڈے واسطے پاکیزہ روزیاں پہنچان والا اللہ پوری کائنات دا خالق و مالک اعلان کر رہا ہے ہو الحی ہاں بھی زندہ جے تے میں مر گیا ہاں پھر نعوذ باللہ کسی اور دا دروازہ کھڑکاؤ یا میں سو گیا ہاں کسی اور جاگ دے نوں رابطہ کر لو جے میں بیمار ہاں کسی تندرست دا دروازہ کھڑکا لو نہیں فرمایا ہو الحی ہے بھی زندہ کس حیثیت دے نال لا الہ الا ہو او دے تو علاوہ الہ کوئی نہیں او دے تو علاوہ بولو مشکل کشا کوئی نہیں او دے تو علاوہ حاجت روا کوئی نہیں او دے تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں او دے تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں ذرا میری بات دے نال میری بات میری ہاں نال ہاں ملانا اور میری بات دی تائید کرے آجے کہ ڈبیاں نو پار لگاوندا اللہ ڈبیاں نو پار لگاوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ سارے نہیں بولے ماڑیاں دی گل بناوندا مسجد گونج جائے درو دیوار گونج جان ماڑیاں دی گل بناوندا اللہ اور لوگوں اعلان کر رہے ہیں کی آندہ ہے مانگ میرے تو حل میں مشکلہ کر دیواں مانگ میرے تو حل میں مشکلہ مانگ میرے تو حل میں مشکلہ کر دیواں صحت اولاد تے نالے تینوں زر دیواں صحت اولاد تے نالے تینوں زر دیواں وچ قرآن دے خود فرماوندا جی کٹ کرو قابو نہیں آ رہی کٹ کرو ایکو ختم کرو وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اور گل بنے گی ضرور بنے گی تحصیل ڈسکا دے روشن ضمیرو گل کدوں بنے گی مومنہ قرآن سینے لال تو آقا دا فرمان بھی اپنا لے تو مومنہ قرآن سینے لال تو آقا دا فرمان بھی اپنا لے تو ویکھی کیویں کرم کماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اور گل کیوں نہ بڑھائے هو الحی لا الہ الا هو فادعوه مخلصین له الدین الحمد للہ رب العالمین
मालिक अपना तारुफ करवा रहा है। और लोगों मैं जड़ी बात इब्तिदा दे अंदर अर्ज कीती है, रब्बे कायनात ने पैदा कीता इस वास्ते पहला हक ओदा है जिन्हें पैदा कीता है और ओदा फैसला आ रहा है। फैसला की है वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्या व बिल वालिदैनि इहसाना। फरमाया कायनात दे लोगो पहला हक ओदा है, तवज्जो मेरे वाल, पहला हक ओदा है जिन्हें पैदा कीता है, दूजा हक उन्हां दा जिन्हां दे जरिए पैदा कीता है। पहला हक ओदा है जिहड़ा पैदा करन वाला, तवज्जो है जे, पहला हक ओदा है जिन्हें पैदा कीता है, दूजा हक उन्हां दा जिन्हां दे जरिए, जिन्हां दे दूजा हक उन्हां दा जिन्हां दे जरिए पैदा कीता है। ओदा हक की है अल्लाह ताबुदू इल्ला इय्या। हजरत शेखुल कुरान ने तर्जमा कीता है अल्लाह ताबुदू इल्ला इय्या हो, आंदे ने यारा पूजी ओ, यारा पूजी ओ माबूद इको, ओ दाता ओ मसजूद इको, मतलूब ओ मकसूद इको, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। और आंदे ने इनू छड़ के किते तू, इनू छड़ के किते तू जाई ना एदे नाल शरीक बनाई ना। ओए कीती कतरी नो अग, कीती कतरी नो अग लाई ना, पढ़ो ला इलाहा। मेरे नाल जरा टुरे रहने इंशाअल्लाह, ना चुप करना है ना चुप रहन देना इंशाअल्लाह। हज़रात हुण गौर करते जाना, रब्बे कायनात दी तौहीद अल्लाह सुब्हानहू व तआला दा हक बयान कर रहे हैं। हक की है अल्लाह ताबुदू इल्ला इय्याहु, सिर कटिया ते जाए पर गैरुल्लाह दे सामने झुके ना। हज़रात वजूद दे टुकड़े कर दिते जान पर अल्लाह तो इलावा किसी दूजे दे सामने झुकना गवारा न करे। अल्लाह दी हाकमियत तो इलावा किसी दूजे दी हाकमियत नूं कबूल न करे। हज़रात वजूद दे टुकड़े कर दिते जान पर अल्लाह दे नाल जुड़न वाला नाता ते ताल्लुक खत्म ना होए। खालिके कायनात दे कुरान दा हुक्म है, फरमाया इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नह व अबशिरू बिल जन्नति लती कुन्तुम तुअदून। जदों अल्लाह दे नाल नाता जोड़ना है, जदों अल्लाह दे नाल ताल्लुक कायम करना है, फिर जहान छुटदा है ते छुट जाए पर रहमान रहमान दा नाता ना छुटे, फिर इस्तिकामत दा पहाड़ बन जाना है। फरमाया जिन्हां ने आखिया है साडा रब अल्लाह है, फिर उहदे उत्ते डट गए, फिर उन्हां नूं मारा पईयां, सुम्मा इस्तकामू डट गए, इस्तिकामत दा मुजाहरा कीता है, फिर ततियां रेतां ते लिटाया गया है, सुम्मा इस्तकामू, फिर उन्हां दे उत्ते कोड़े बरसाए गए पर सुम्मा इस्तकामू, फिर उन्हां नूं जनाब भखदे अंगारियां ते लिटाया गया है, सुम्मा इस्तकामू, फिर लोहे दियां कंगियां दे नाल, लोहे दियां कंगियां दे नाल उन्हां दा गोश्त हड्डियां तो जुदा कर दिता गया है पर सुम्मा इस्तकामू, फिर दो ऊंटां दे नाल दोवें लत्तां बन के ऊंटां नूं मुखालिफ सिमत चला दिता गया है, वजूद दो फाड़ हो गया है पर सुम्मा इस्तकामू। लोगों जरा होर करीब आ जाओ। अहमद इब्ने हम्बर रहमहुल्लाह नूं जेल दे अंदर पाबंदे सलासल करके कोड़े बरसाए गए पर सुम्मा इस्तकामू। इमाम मालिक नूं चेहरा काला करके गधे ते बिठा के पैगंबर दे शहर विच घुमाया गया है पर सुम्मा इस्तकामू। लोगों जरा गौर करते जाना। फिर कामों की दे बाजार दे अंदर खंजर मार के, कामों की दे बाजार दे अंदर खंजर मार के वजूद नूं खून आलूद कर दिता है पर सुम्मा इस्तकामू। जहर दा टीका लगा के बेटे
بیٹے نو تڑپا دیتا گیا ہے، پر سمستقامو قلعہ لچمن سنگھ لاہور دے اندر بمب دے دھماکے دے نال وجود دے ٹکڑے فضا چ بکھیر دیتے گئے نے، پر سمستقامو ادھروں میرے رب دی رحمت دا اعلان آ رہا ہے، جڑا اللہ نال ناتا جوڑ کے ڈٹ گیا ہے، تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ حضرات پھر ڈٹ گئے، استقامت دا مظاہرہ کیتا، جہان چھڑ دیتا، رحمان نہ چھڑیا، اپنی جان تک قربان کر دیتی، رحمان دا ناتا تے تعلق قربان نہیں کیتا۔ اے لوگو آؤ آج بھی اسی توانو بولا رہے ہیں اونا شہداء دے، اونا استقامت دے پہاڑاں دے مشن دی طرف آؤ، اونا دا مشن لے کے آؤ، اونا دے مشن دا علم بلند کر کے میدان عمل دے اندر نکلیے۔ آج وقت ہے، اگر آج تسی نہ جاگے، آج بیدار نہ ہوئے، تاریخ کدی معاف نہیں کرے گی۔ ویندے ہو پائے اپنے ملک دے حالات، دہشت گردی، قتل و غارت، خون ریزی، اور جناب ہر پاسے نفسا نفسی دا عالم، اور بے روزگاری، غربت، مہنگائی، کتے بتی نہیں لب دی، کتے جناب روٹی نہیں لب دی، کتے انصاف نہیں لب دا، عدالتاں چو عدل نکل گیا۔ اور لوگوں غور کرے آجے، آج جناب کھینچا تانی سیاست دی، لٹیرے جانا دے لٹیرے، مال دے لٹیرے، عزتاں دے لٹیرے ساڑھے جناب حکمران بنے بیٹھے نے۔ اور لوگوں کدوں سر اٹھاؤ گے، کدوں آواز اٹھاؤ گے؟ آؤ اہل حدیث یوتھ فورس پاکستان حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دے مشن دا علم اٹھا کے حافظ ذاکر الرحمان صدیقی دی قیادت دے اندر میدان عمل چے آ چکی ہے۔ اگر آج تسی میدان چے نہ آئے، تاریخ کدی معاف نہیں کرے گی۔ اور میں اپنے انہاں پراوانوں بڑے ادب دے نال توجہ دلاواں گا جڑے نفاذ اسلام دی امید لا کے بیٹھے نے نواز شریف دے کولوں، یا نفاذ اسلام دی امید لا کے بیٹھے نے عمران خان دے کولوں یا زرداری دے کولوں۔ اے لوگو آؤ غیرت والے بنیے، جرت والے بنیے، میدان عمل دے اندر آئیے۔ ملک پاکستان دے اندر اس ویلے اتنی ضرورت روٹی دی نہیں، اونی لوڑ بتی دی نہیں، اونی لوڑ دہشت گردی تو چھٹکارے دی نہیں، اتنی ضرورت معیشت و معاشرت دی نہیں، جتنی ضرورت آمینہ دے دال دے نظام دیے، قرآن دیے، پیغمبر دے فرمان دیے۔ کیونکہ نظام مصطفیٰ آیا، کائنات دے وچوں جناب ملک پاکستان دے وچوں دہشت گردی ختم ہو جائے گی، نظام مصطفیٰ آ جائے، نفاذ اسلام ہو جائے، اور لوگوں عزتاں بچ جان گیاں، جاناں بچ جان گیاں، مال بچ جان گے، آبرو بچ جائے گی۔ آؤ میدان عمل دے اندر اور اس بات دا عزم کرو جویں پاکستان دی بنیاد تے نعرہ لایا سی، پاکستان کا مطلب کیا؟ گج کے پاکستان کا مطلب کیا؟ ہاتھ سجا کھڑا کر کے، سجا ہاتھ بلند کر کے، کوئی وڈا چھوٹا ڈنڈی نہ مارے۔ پاکستان کا مطلب کیا؟ کل نعرہ لگایا سی، آج نعرہ لگاواں گے، پاکستان کو بچائے گا کیا؟ اور پاکستان کو بچائے گا کیا؟ لا الہ الا اللہ، پیغمبر دا نظام بچائے گا، رب دا قرآن بچائے گا، پیغمبر دا فرمان بچائے گا۔ اور لوگوں ہن اتنی دیر تک اسی پیچھے نہیں ہٹاں گے جب تک پاکستان دی پارلیمنٹ تے مدینے والے دا پرچم لہرا نہیں جائے گا انشاءاللہ۔ ہمارا عزم، ہماری آواز قرآن و سنت کا نفاذ، ہمارا عزم، ہماری آواز، ہمارا عزم، ہماری آواز، بلند آواز کے ساتھ، ہمارا عزم، ہماری انشاءاللہ۔ ہمارا عزم، ہماری آواز۔ حضرات ذرا غور کرے آجے، میں اپنا پیغام مکمل کراں اور بات ختم کراں، توجہ ہے ماشاءاللہ۔ جان وچ بھی دو تے ایمان وچ بھی گل یاد نہ آجے انشاءاللہ۔ جان وچ بھی دو اور ایمان وچ بھی دو، جان وچ ایک ماں تے ایک باپ، اور ایمان وچ ایک الہ ہے، ایک رہنما ہے۔ الہ کو پوجنا ہے، رہنما سے پوچھنا ہے۔
انشاءاللہ کسی تیجے دی لوڑ رہنی بولو رہنی حضرات جان وچ بھی دو اور اللہ نے پہلا حق اپنا بیان کیتا ہے دوجا والدین دا حق بیان کیتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور اصل احسان کدوں کرنا ہے اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا فرمایا جدوں تیرے کول بڈھے ہو جان انہاں نو چھڑکنا تے دور دی گل ہے اف تک بھی نہیں کہنا انہاں دے نال جدوں بھی گل کرنی عزت نال احترام نال کیونکہ جڑا پیدا کرن والا ہے او میں ہاں جنہاں دے ذریعے پیدا کیتا ہے او تیرے والدین نے انہاں واسطے دعا کریا کر رب رحمہما پڑھ لو رب رحمہما کما ربیانی صغیرا اللہ جنہ دے والدین زندہ نے اپنی رحمت نال خدمت کر کے جنت کمان دی توفیق عطا فرما اللہ جنہ دے دنیا تو جا چکے والد ٹر گئے یا والدہ ٹر گئی اللہ میرے سمیت جنہ دیاں ماما دنیا تو جا چکیاں نے اپنی جنت دیاں مہمان بنا آمین کہہ لو بھیا ایک صحابی آئے اللہ دے رسول میرے حسن سلوک دا حقدار کون ہے خدمت دا نیکی دا فرمایا تیری ماں اللہ دے رسول ماں تو بعد کون اور کون فرمایا تیری ماں اللہ دے رسول اور کون میری خدمت دا حقدار حسن سلوک دا فرمایا تیری ماں اللہ دے رسول اور کون فرمایا تیرا باپ تین ورہ ماں دا حق دسیا ایک دفعہ ماں دا حق کیوں آؤ قرآن دے کولوں پوچھیے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا اور دوسرے مقام تے فرمایا ہے حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ فرمایا اپنی ماں دی خدمت کر والدین دے معاملے دے اندر تیرا رب تینوں وصیت کر رہا ہے ماں پیاں نال حسن سلوک کر تے جیڑی تیری ماں ہے انہیں بڑی مشقت دے نال پہلوں تینوں اٹھایا ہے جنوں اج دیا نوجواناں جنوں کتیا تے بندریا کہنا ہے جنوں گالیاں دینا ہے جنوں تکے مار مار کے گھروں کڈنا ہے جنوں جناب اولڈ ہوم دے اندر چھڈ کے اونا ہے ظلم نہ کریا کر انہاں دے اندر بڈھے خدمتاں کر کے جنت کمال ہے جے تیرے کول بڈھے نے اللہ نے حسن سلوک دی تاکید کیتی ہے حکم ہی بڈھے وارے دا دیتا ہے اور مراد ہے جے جوانی دی اندر خدمت کریں تے تیرا اے دے اندر بھلائے تیری بہت بڑی اے نیکی ہے جب تک باپ کما سکتا ہے ماں پکا سکتی ہے اسی اونی دیر تک تینوں بھی مجبور نہیں کر دے لیکن اما یبلغن عندک الکبر جدوں تیرے کول بڈھے ہو جاننا پھر تیرا رب تینوں آرڈر دے رہا ہے پھر انہاں دے اگوں جملے کسنا تے دور دی گل ہے جھڑکنا تے دور دی گل ہے لڑنا تے دور دی گل ہے گلاں دا جواب دینا تے دور دی گل ہے تینوں جو مرضی کہہ چھڑن تو اگوں اوف بھی کہنا اللہ کہہ رہے ہیں کون کہہ رہے ہیں عرش والے رب دی گل ہے انہاں نوں اوف بھی نہیں ہو کہنا تے بڈھے ہون تے تو چھڈ آئے اولڈ ہوم دے اندر اولڈ ہوم جتھے بڈھیاں نوں بھرتی کرائی دے اگلے دن میں رینالا خورد اکاڑے تو گزر رہا سا بین سڑک دے اتے بورڈ لگے ہے اسلامی اولڈ ہوم اسلام نے یہ اجازت دیتی ہے بڈھے بارے ماپیاں نوں اولڈ ہوم چ چھڈ آؤ پنڈاں چ تے خیر اجے نہیں یہ رواج نہیں پتا شہراں دے اندر تے ہر بڑے شہر دے اندر اولڈ ہوم ہے والدین بڈھے ہو جان تے جا کے اتنے باہر اولڈ ہوم میں چھڈ آؤ بڈھے وارے تینوں چنگے نہیں لگتے بڈھے وارے خالق کائنات نے فرمایا جنت کماؤ انہاں دی خدمت کر کے تے جڑی تیری ماں ہے
اللہ نے تاکید دے نال حق بیان کیتا کیوں ماں دی بہار ہی ایسی ہے ماں دا پیار ہی ایسا ہے اور انسان دی زندگی دے اندر ماں دا مقام ہی ایسا ہے تائیں تے میں محبت نال ترانہ پیش کرنا اپنے جذبات دا اظہار کرنا کہ ود ماں دے پیار نالوں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا چے کوئی غم خار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا چے کوئی غم خار نہیں اور ماں لوگوں ایسی عظیم ہستی لگے ماں باجوں اپنی بیگانی بستی ماں لوگوں ایسی عظیم ہستی لگے ماں باجوں اپنی بیگانی بستی تے لب جائے ماں جیتوں جنہ دیاں جیوندیاں نے قدر کر لو لب جائے ماں جیتوں ایسا کوئی بازار نہیں ماں جیسا دنیا چے کوئی غم خار نہیں اور ماں جس گھر وچ او گھر بڑا پیارا ہے یتیماں نوں تے ماں باجو رب دا سہارا ہے یتیماں نوں تے ماں والا لبنا پیار نہیں ماں جیسا دنیا چے کوئی غم خار نہیں جے موجود نے تامی جے دنیا تو ٹر گئے نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ نے تیرے تے فضل کیتا کہ تیری تخلیق وچ تیجا رڑن دو ہی نے بولو جان وچ تے ایمان وچ بھی ایمان وچ ایک الہ ایک رہنما الہ دا تعارف سن لیا ہے اور میں اختصار دنال دسا رہنما کون ہے میں صدقے تے قربان جاواں اور رہنما اللہ نے عطا کیتا ہے جڑا ہر اعتبار دے نال پوری کائنات دے وچوں آل ہے رہنما دا تذکرہ سنن نو دل کردا سنا دیا دسا رہنما کون ہے ایک باری محبت نال پڑھو ہاں ٹھنڈ پہ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم ایسا رہنما ایسا مقتدا ایسا پیشوا کون ہے ہوا حامد و محمد سنا دیا سنائی دیا تسی بھی کچھ سناؤ شیخ محمد یحییٰ صاحب ادھر توجہ فرمایا جے کون رہنما میں قربان جاواں ہوا حامد و محمد صلی اللہ علیہ وسلم ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا مرشد ہوا ارشد ہوا امجد ہوا احمد میں قربان جاواں کون رہنما ہوا افصح بمقالہ ہوا افصح بمقالہ ہوا اکمل بنوالہ ہوا اعظم بجلالہ ہوا افقہ دو بے مثال ہی ترجمہ بھی ہوئے گا جے توجہ کرو اونجی سمجھ آ جائے گا ہوا افصح بے مقالہ ہوا اکمل بے نوالہ ہوا اعظم بے جلالہ ہوا افقد بے مثال وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ نسیم وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی انہیں خود بولا کہ خدا ملا سبحان اللہ انہیں خود بولا کہ خدا ملا انہیں خود بولا کہ خدا ملا انہیں مرتبہ یہ بڑا ملا انہیں کیا دیا انہیں کیا ملا جو دیا دیا جو ملا ملا صلو علیہ
सल्लु अलैहि व आलिही। और मैं सदके ते कुर्बान जावां मेरे पाक पैगंबर दी मेराज 7 आसमानां दे उत्ते मूसा दी मेराज कोहे तूर ते मूसा गए कोहे तूर वाल जाके कहंदे ने रब्बे अरनी अनजुर इलैक, ऐ मेरे अल्लाह मैं तेनू वेखना चाहुंदा वां, अपना दीदार करा दे। फरमाया मूसा लन तरानी वलाकिन इंजुर इलल जबल फ़इन इस्तक़र्र मकानहु फसौफ तरानी। ऐ मेरे नबी मूसा मैं इस पहाड़ दे उत्ते अपने नूर दी तजल्ली पाउण लग्या, जिस पहाड़ ने वेख के बर्दाश्त कर लिया फिर तुम ही वेख लवेगा। अल्लाह ने तजल्ली पाई, पहाड़ रेजा रेजा हो गया, जनाबे मूसा बेहोश होके जमीन पे गिर गए। मेरे पाक पैगंबर दीवारी मूसा दीवारी आई, रब्बे कायनात ने फरमाया लन तरानी, मेरे महबूब दीवारी आई, फरमाया असरा बे अब्देही। और तर्जमा की बनेगा कुजा लन तरानी कुजा शान असरा कुजा दस्ते ऐमन कुजा नूरे अदना कुजा तूरे सीना कुजा फल के आला कुजा सैरे अहमद कुजा सैरे मूसा। यहाँ चरख नीली है दरिया नहीं है, यहाँ चरख नीली है दरिया नहीं है। अता में सखा में निअम में करम में गुलिस्ता में सहरा में जन्नत में यम में कलीसा में आतश कदा में हरम में ज़मीं पर फलक पर अरब में अजम में कहाँ आपका बोलवाला नहीं है। ओ मेरा सोना मुस्तफ़ा उच्ची पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। रब्बे कायनात ने तारुफ करवाया, फरमाया लक़द जाअकुम रसूलुन मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मोमिनीना रऊफुर रहीम। तेरा ते मेरा अपने दिल दे अंदर दर्द लेके आया, लालच लेके आया। और लोगो जरा वेखियो ते सही, किसी भी एतबार दे नाल जे कायनात विच कोई मेरे महबूब तो आला है, कोई मेरे महबूब तो बेहतर है, कोई पाक पैगंबर तो ज्यादा खूबियां वाला है, ओदा नाम तुसी पेश करो। अल्लाह दी कसमें सुबह दा सूरज बाद च चलू होएगा, ओनू रहनुमा असी मान लवांगे। लेकिन जे सब तो बेहतर और सब तो आला आमिना दा लाल है ते फिर सोहणिया होर किसी दा बूआ खड़काण दी लोड़ किन्ना को बेहतर ते किन्ना को आला है। मैं सदके ते कुर्बान जावां मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मोहम्मद। थक गए उच्ची नहीं पढ़ते सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक बारी फिर पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम। रहनुमा ऐसा सोना रहनुमा, कैसा सोना चेहरा कद काठ बंतर बनावट। सुन लो तकबीर गल शान मुस्तफा शान मुस्तफा शान मुस्तफा। सोना चेहरा कद काठ बंतर बनावट, खत्म हो गई सोने उत्ते सजावट। किसे माने एहो जिया सोना नहीं जनिया, जिवें अपनी मर्जी मुताबिक ओ बनिया, जिवें अपनी मर्जी मुताबिक ओ बनिया। सोहप्पन निफासत दे फुल्लां दा सेहरा, वा सुबहान अल्लाह मुहम्मद दा चेहरा। सोहप्पन निफासत दे फुल्लां दा सेहरा, वा सुबहान अल्लाह मुहम्मद दा चेहरा। मुसव्विर ने बस इंतहा कर सटी, बड़ी रीज दे नाल तस्वीर कट्टी, बड़ी रीज दे नाल तस्वीर कट्टी। हसीना जमीला दा मुंह मोड़ दिता, मुहम्मद बना के कलम तोड़ दिता। ठंड पा दो सल्लल्लाहु
صلی اللہ علیہ وسلم لوگوں مننے ہیں کہ انداز دے نال مننے ہیں. رب کائنات دا قرآن اعلان کر رہے ہیں ما کان لمؤمن ولا مؤمنہ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا. اور کیویں مننے ہیں؟ فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. اور کیویں مننے ہیں؟ حضرت شیخ القرآن دا ترجمہ آندے نے تساں آپ ہی فیصلہ. توجہ ہے جی؟ آؤ لوگوں آج فیصلہ کر کے جائے ہو. اور کنوں رہنما مننے ہیں؟ جدے آن تو بعد نبیاں نے ہی سر چکا لیا اللہ اسی اپنیاں نبوتاں چلاواں گے. اے تساں آپ ہی فیصلہ کر لینا. اے مجلس خاصا آمادی جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی. اور جنوں ملے حضوری آقا دی جنوں ملے حضوری آقا دی اونوں کی لوڑ غلاماں دی. آمن حدیث اے آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاما دی. تے سونیا جے انج من کے ٹر گیا اس انداز نہ رہنما منیا کل قیامت نو مل پوے گا. حضرت شیخ القرآن دی دعا آندے اللہ کرے جدو میں اپنی سرکار دے حوض ول جاواں نا میرا ساقی کوثر حوض کوثر تے کھڑا ہوئے تے مینوں دوروں ویکھ کے پہچان لوے میں کول جاواں تے میرے نال سلوک ایسا ہو جائے کہ نال پیار دے کول بٹھان مینوں. آمین بھی کہہ لو. اللہ ساڑھے سارے نال ایسے ہی سلوک ہو جائے. نال پیار دے کول بٹھان مینوں تے آکھن پی کوثر میں پلان والا تے بجھ گئی ٹھنڈ پئی سینے مول پہ آئے قرآن سنان والا. مول پہ آئے قرآن سنان والا. اور تقدیر میری آج چمک اٹھی کتے میں تے کتے شان والا. حسین رج رج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا. ایک الہ ہے ایک رہنما ہے. الہ کو پوجنا ہے رہنما سے پوچھنا ہے. اور جان وچ بھی دو تے ایمان وچ بھی. جدی جان وچ تیجا رلیا وہ بھی حلال دا نہیں جنہیں ایمان وچ تیجا رلایا. یا نوح انہو لیس من اہلک جنہیں ایمان وچ تیجا رلایا قرآن دس دے وہ بھی حلال دا نہیں. جان وچ تیجا رلیا تے تاوی چگا گلیا ایمان چ تیجا رلیا تے بولو سب کو جی گلیا. اللہ اپنی رحمت نہ دوواں نو کافی سمجھ کے سانو جی میں جان وچ دو نو کافی کیتا ہی ایمان وچ بھی اے دوویں اپنی ذات تے اپنے محبوب دی کافی سمجھ کے زندگی گزارن دی توفیق عطا فرما. واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. آخر دعوایا ان الحمد للہ.